تو میرے ٹھیڑ تو لتا جو مار مار کے میرا خون کر دینا. حاجی صاحب 50,000 روپیہ جیبے وچ پا کے پھر کہنا آقا لئی نات خانن دی گل پہ کرنا, آقا لئی ماراں کھائیے تے کمی رہندی نہیں. مولویاں تے تواڈے بھی دل نہیں نہ بھریندے, آسی آوے 50,000 دینا پوے تے دے لو. اے جو سید آمن یا حضور دے دین دے چوکیدار آمن تے کمی آمن, اور جنہاں دے گھراں نوں لٹیا گیا, دروازے توڑے گئے, سید زادیاں نوں تھپڑ مارے گئے, میرے بچیاں دے وال پٹے گئے, تانے او جے تے بندے سکھاندے بھی نہیں نا. او 50,000 جیبے پائی کھڑے, پھر آندا آقا لئی ماراں کھائیے تے کمی رہندی نہیں. اور جنہاں دروازے توڑائے اور جنہاں دی ماواں بہناں دے وال پھڑ کے شبیر علوی صاحب گھسیٹیا گیا, اے تے گل او کرے نا آقا لئی عزتاں لٹائیے تے کمی رہندی نہیں. توجہ جی ٹائم یہ تو گل کرے وقاص علوی گل کرے, وقاص بھائی گل کرے مغل گل کرے تو شبیر علوی کرے, گل کرے تو شاہ صاحب کرن, گل کرے تو سیرین موسی رسالت کرن, جن حضور دی خاطر جیلاں بھی برداشت کیتیاں, گھر دے سارے معاملات برداشت کیتے, پھر بھی آکھے نہیں دنیا چھوٹ جائے روٹ جائے کچھ غم نہیں, ہاتھ سے نہ چھوٹے دامن تمہارا یا رسول اللہ. توجہ ہے ذرا, توجہ نہ ذرا ساؤنڈ والے تھوڑی سیٹنگ بنا ذرا, بول ذرا ذوق نہ ذرا سبحان اللہ ذرا. گدہ آگیا اے ماراں کھائیے تے کمی رہندی نہیں. ایک لاکھ روپیہ پہلو کراچی آنڈ لے لیا ہے تے ماراں کھائیے تے کمی رہندی نہیں. 4 خطیب ایویں دن ٹھیکیدار وڑے وڑے او پندے تیرے نام تو مفت وکان دے کیے کیویں پڑھدا چاچا جعفر, تیرے نام تو مفت وکان دے 50,000 پہلو کیتی کھڑے, بھاویں ملازم ڈوگر ہوے او 50,000 تو پہلو نہیں کھلوتا تاریخ ہے والا دے تیرے نام تو مفت وکا, او 50 پہل کڈے نہ انتظامیہ دے ایک کتے کام لین توال تو آگا میں تیرے نام تو ایک گل کرے تو خادم اس, اور ایک گل کرے تو خاضی علم دین کرے, ایک گل کرے تو ممتاز قادری کرے, ایک گل کرے تو فیض آباد شہید کرن, ایک گل کرے تو قبلہ خادم حسین رضوی کرے, اور ایک گل کرے تو سید احمد شاہ بخاری کرے, ایک گل کرے تو شبیر علوی کرے, ایک گل کرے تو وقاص مغل کرے, ایک گل کرے تو ملک یاسیر کرے, ایک گل کرے تو صداقت رضوی کرے, اور ایک گل کرے تو سادہ قائد صاحبزادہ شاہ حسین رضوی کرے. توجہ ہے جی, تاجدار ختم نبوت, اللہ کے تاجدار ختم نبوت. آقا نے ادھا نام بدلی کیتا تو میرے کریم آقا